ایتھے ایک نقطہ بیان کرا، اولاد جوان ہوئے نا تے رشتہ کرن لگیا بیٹی بیٹے نو بھی پوچھ لینا چاہیے، مڑ کے او نہ ہوئے منڈا چوہے مار گولیاں کھا لے، نہیں صحیح گل شریعت نے کیا ہے کہ اولاد نو پوچھ لو. ہن بڑے بالکل بولے نے دیکھو نا منڈے کیویں بالکل بالکل ہیں اپنی آ گئی نا گل وچ. اے موبائل نے بیڑے گرک کیتے نے سارے، نہیں تے پہلے سنیا سی اے تائے عبدالرحمان دی عبدالرحمان انہاں دی عمر دے بندے دسدے نے میر عالم مراسی ہوندا سی دادا، اونے پگ دین جانی نہ ہی پگ لین جانی، اونے پگ لینی اونے پگ دے ہونی، نہ کڑی ویکھنی نہ منڈا ویکھنا، نہ کڑی والا منڈا ویکھنا نہ منڈے والا کڑی ویکھنی. ہن تے رکشے پر جاندیاں نے نا 6 وراں جاڑا کرن 7ویں وراں ہاں کردیاں. او بولو تے صحیح ہے اللہ تے جے قسمیں تسی تو ہونے پھر مطلب دی گل وچ پاتی گفتگو ہن سن چپ کر. اللہ جاندا ہے جننے بیٹھے نا شریعت نو اسی منیے تے کدی گھاٹا نہ پا. نبی پاک نے اپنی بیٹی فاطمہ نو پوچھی کہ میں علی نے تیری منگنی کر دیتی ہے تے بیٹی سکوت چ رہی خاموش رہی تے خاموشی رضامندی دی علامت تے اج کل دی نہیں سی نا. if you don't mind پاپا غصہ مت کرنا، آپ کو نہیں پتا میں نے اپنا جیون ساتھی تلاش کر لیا فیس بک تے میں ایمو تے واٹس ایپ تے پیو بھی آندا چنگا ہن میں پھر جین جوگا تے نہیں رہا. اج تہاڈے چ بھی کمی ہے، اولاد نال مشورہ کریا کرو، زندگی تساں گزارنی ہے. دسو جتھے اسی رشتہ منگن چلے جانے. نبی پاک نے بھی یہ طریقہ دسیا جس نے تانوں نبی دل کردا ہوئے شادی دا ڈائریکٹ پیغام بھیج دو. نبی پاک یاراں چ بیٹھے ایک بی بی ڈائریکٹ آن کے کیا سونیا میں تہاڈے نال شادی کرنا چاہنا، ڈائریکٹ آن کے کیا تے نبی پاک میں بی بی مینوں تے کوئی حاجت نہیں. ایک ماڑا جہا صحابی لا کے بیٹھا کہندا سونیا میرے نال کر دو. اللہ جاندا شریعت دے وچ شرع اگے کوئی شرم نہیں. اسی تے اللہ جاندا ہن تے اللہ جاندا حکومت نے ٹیکس ایک لا دیتا ہے کہ ووٹی والا بھی 20,000 دے گا تے منڈے والا بھی 20,000 دے گا تے میں مولوی 50,000 لوے گا. جے حکومت 40,000 لے سکدی تے سانو کی بن جنے نکاح پڑھانا او تے 50 بن گیا نا. او دے وری تے آوی آئی نکاح پڑھاون جائے تے شارے نے دس دے شارے نے دس صحیح کا اوتھے 1500 تے حکومت نے ہن تڑ تے لاتا ٹیکس لگے گا. تانوں پتہ پھر تبدیلی دا پتہ لگے گا. ہاں 40,000 ٹیکس ہے 20,000 کڑی والیاں تے 20,000 منڈے والیاں تے تسی منڈیو کما لو. ہاں 50,000 ساڈا بھی کما لو. ہاں 90,000 تے پہلو اے اکٹھا کرو نا. کیوں جی قاری صاحب تے پھر گاں دی سوچاں گے. صحیح گل اس یا کہندا کہ ہر کام مینوں بنیا بنایا ملے. ہن آٹا گنن والیاں مشیناں آ گئیاں، روٹی پکان والیاں آ گئیاں تے بڑیاں دے وجن 3 من نہ ہون تے ہور کی ہوئے. نہیں سچی گل پہلے بیبیاں کام کردیاں سن تے ساڈیاں بیبیاں تے ہن کام کرنا بڑی موت. میرا ایک یار ڈیفینس تے اودی بیگم دی جانو مجھ سے کام نہیں ہوتا، یہ پیمپر نہیں لگتا، سمیل آتی مجھے. تے تو جمعہ کا دے لی سی جے تو یہ دے جناب پیمپر نہیں لاؤنے گلاں سیدھیاں. نبیاں دا سردار امام الانبیاء ہے تے اللہ نے تی دتی تے نبی نے جگر دا ٹکڑا کہہ دیتا ہے تے کم اپنے ہاتھ نال کر دیے، چکی بھی پیندی ہے تے موڈے تے مشک پا کے پانی بھی لے کے آندی ہے. کیا نوکر نہیں سی لب سکتے؟ کیا آسانیاں نہیں سی مل سکتی؟ آج مسجد دے امام تک بیماری پھیل گئی ہے کہ مقتدی کہہ دے نا مولوی جی صفا نہیں بچھائیاں، میں جمع دار لگا میں نماز پڑھاؤن والا. حالانکہ اونوں چاہیے جو پانڈے چ بھئی موبائل جیب چ پاؤ اونوں گفتگو سنو. اونوں چاہیے جو پانڈے چ ہوے نا تے اوہی نکلدا. جدو مقتدی نے کہا نا مولوی صفا نہیں بچھائیاں تے مولوی نو چاہیے کہندا جی میں ہنے بچھا دینا جی. تے جے اے مولوی نے کہتا بھی میں جمع دار لگا، میں ملازم ہاں، میں صرف امام جمعہ پڑھاونا نماز پڑھاونی تے دوویں کو کچھ ہو گئے. میاں صاحب فرماندے نے جو دکان دے اندر ہاویں
تے اوہ دیوے بیچارہ کتھاں دیوے ہو تینو لال محمد تے کولے ویچن والا. اے ساؤنڈ والا کدھر بیٹھا ہے بھئی تو نال تھوڑی جی کو چلا نا تو ہل جل کر. ہاں ہل جل کر پیسے ملنے تاد جی میں مولوی ہل جل کرن دیا نا. ہاں جی میں اپنا آپ نا جی سا چکدا تمہیں تھوڑا جی ہاتھ چکنا. ہاں تینوں آج میں بیان نہیں دینا. کیوں بھئی کڈی وڈی دنائی دا ایک شیر پڑھیا ہے کہ جو پانڈے چوے سودا وہی جو ہانڈی چوے سبزی وہی نکل جو دے چ مسالہ پایا ہوئے ذائقہ وہی نکل جو ہٹی چوے. ایتھے بندہ دکان تے جا کے گوشت والی دکان تے کسائی نو کہے اوپو دا موبائل ہے گا تو انہیں نا اتھے مارکیٹ سے تو ایتھے لگا پھرنا ایتھے تے گوشت لبنا پھٹے تے جا کے دینا کوئی جو ہٹی چوے سودا وہ ملتا ہے. ساڈی کتنی قوم ہے اپنے منڈیاں دے ویاہ منگنیاں گرمی چ کر لن گے جے کہیے نا جلسہ رکھو او نہیں جی گرمی بڑی ہے اون جنہاں نو کوئی پے جے نا کوئی اللہ والوں کو ہونی تے تھانے پاویں پسینے پونج پونج ایک پیر تے باہر کھلوتے رہے تے تھاندار آ کے باہر کھلو وہ گھنٹے بعد بلاواں گے تے جنے مہمان بیٹھے مینوں لگدا جاندے رہندے نے بندیاں نال سپارش پورش کرن تے انہاں نو پوچھ لیا جے اوتھے دو دو گھنٹے باہر کھلوتے رہندے کوئی تھلے لکیراں ماردا رہندا ہے کوئی مٹی پوڑتا رہندا ہے وہ بولو دے صحیح ہیں اٹ پھڑ کے بہ جاندے نے پتر جر موبائل چھوڑ اور گفتگو سن میرے سامنے بہ گیا تے میں کراں گا بڑی تیرا لاج پھر. ہاں گل بڑی سنن والی اینے بیٹھے نے اوتھے قسمیں بیٹھے رہن گے تھانے دار جناب آواز مارو تے اندر جان گے تے سول پان رہ گیا صرف مسیتاں جتوں جنت لبنی ہے جتوں آخرت لبنی ہے انہاں واسطے کہنا مر کے جی مولوی تسی گرمی جلسہ رکھ لیا تے جدوں کدے مرگ ہوندی اودوں گرمی چ نہ جایا کرن کہنا جی اینوں برف خانے لا دو تے ٹھنڈ چ نہ پاں گیا نہ جایا کرو وہ تو جاندے جے کدے او بولو تے صحیح تے پھر ایدا مطلب ہے کہ تو اپنے کماں لئی سست نہیں تے اللہ بھی سیانا اللہ نو پتا سی نہ کرنا. اللہ نے کہا وقوموا للہ قانتین میرے اگے جدو کھلونا تے خشوع خضوع نال کھلونا تے اے نہیں آکھنا میں تھکیاں بڑا تو اللہ اکبر اللہ اکبر. کئی بندے ویکھیا کرو نماز کیمرے لگے ہون نا مسجد تے بڑے تانوں کلپ ملن گے کوئی جوجو کڈی ہوندا کوئی کنا چنگلی ماری ہوندا کوئی داڑھی نو لائی ہوندا نماز. اور میں کئی بندے ایسے ویکھے نے 5 نمازاں پڑھ دے 5 چ نہ نال دے نہ سلام لیندے نے نہ جدے مگر پڑھ دے نہ اود نہ لیندے نے اور مسجد چ تے لیاون دا مقصد سی دلاں نال دل مل جان کندے نال کندا مل جائے ایک دوجے دے دکھ سکھ دے سانجھے بن جان. نبی پاک ایسے لی تے جماعت کرواندے سن تے پوچھیا او کالے جے رنگ دی مائی نظر نہیں آوندی کہندے سونےو تے رات ہی دفن کرتی سی مر گئی تے آپ نے فرمایا دلونی علی قبرہا مینوں دی قبر تے لے کے چلو میں محمد جا کے کلام ہی بخشاواں. ایدا مطلب ہے کہ مصطفیٰ کریم نے نماز تو بعد ایک دوجے دی خبر گیری کیتی تے اسی کہو جی کرنے ہیں ایک دوجے دی چگلیاں کرنے حتیٰ کئی ایڈے امترے جی دے مگر پڑھتے اودیاں بھی کر دے اودیاں بھی بے کر. آج کتنے بندے وعدہ کر دینے کیسی جدو مسلمان ایک دوجے نوں ملا کران گے خیر سکھ پوچھاں کران گے انشاءاللہ کرو. ایک اپنی بڑھی اللہ بھی ہاتھ چکو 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 نو کہے مسیح تے وعدہ دے آیا میں جدی نہیں ہو بھی کر لے اللہ چنگی دے دے گا رنڈے بھی کر لو اللہ رحم کر دے گا. اللہ کے کیڑی شے مشکل